حج وی کیتی جاندے او، لہو وی پیتی جاندے او، اور کھا کے مال یتیماں دا بھج مسیتیں جاندے او۔ پھٹ دلاں دے سیندے نہیں او، ٹوپیاں سیتی جاندے او۔ چھری نہ پھیردے نفساں اتے، دنبے کیتی جاندے او۔ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے او؟ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے اک نویں گل بات لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اج میری لاہور دی تیاری الحمدللہ، اور تصور علی صاحب وی میرے نال نیں۔ اوہ میرے کول کوئی سوال پچھو ہن۔ کی سوال پچھو آ جی، میں آکھیا ناظرین نال وی شیئر کر لئیے۔ صدقہ کی ہوندا اے، خیرات کی ہوندا اے تے نذرانہ کی ہوندا اے؟ صدقہ کی ہوندا اے، خیرات کی ہوندی اے تے نذرانہ کی ہوندا اے؟ ایہہ انہاں دا سوال اے بھئی صدقے، خیرات تے نذرانے وچ کی فرق؟ ناظرین، تسی وی سنو بھئی صدقہ کی ہوندا اے۔ آہندے نیں بندے بھئی کالا بکرا ہووے تے اوہ صدقہ ہوندا اے یا کالا کٹا ہووے اوہ صدقہ ہوندا اے۔ اوہ صدقہ نہیں ہوندا۔ صدقہ نکلیا صدق وچوں، صدق وچوں۔ تے صدق سددے نیں سچی گل نوں، اور صدقہ دیون نال، سچے دل نال تسی کھجور دا ادھا ٹکڑا وی دے دیو تے تسی بلاواں نوں رد کر سکدے او، کیونکہ اللہ پاک نے فرمایا کہ صدقے دے نال زمین دیاں تے اسمان دیاں بلاواں رد ہوندیاں نیں۔ اور صدقہ جیہڑا اے، ایہہ بکرے کوہون دا یا کٹے کوہون دا نام نہیں اے۔ صدقہ اے سچے دل نال اللہ دے راہ تے یا کسے دی مدد کر دینا۔ بھئی اک بندے نوں ڈر اے کہ اوہ پیسے لیسی تے اوہنوں سود دینا پوسی، اگر تسی اوہنوں قرضہ حسنہ دے دیندے او بھئی اوہ سود توں بچ جاوے، تے ایہہ وی صدقہ اے۔ سمجھ آندی پئی تصور علی؟ ہاں جی۔ ایہہ وی صدقہ اے تے صدقہ بلاواں نوں ٹالدا اے۔ ہن بلاواں، جن، بھوت، ایہہ بلاواں نہیں ہوندیاں۔ بلاواں جیہڑیاں ہوندیاں نیں، ایہہ گھر دے وچ جھگڑا وی بلا اے، گھر وچ بے برکتی وی بلا اے، گھر وچ بیماری آ جاوے اوہ وی بلا اے۔ ایہہ نیں زمینی بلاواں۔ اگر زلزلے نال کوئی نقصان ہو جاوے، بارشاں نال نقصان ہو جاوے، ایہہ نیں آسمانی بلاواں۔ اور صدقہ ایسی اک چیز اے جیہڑی کہ انہاں بلاواں نوں ٹال دیندی اے، حتیٰ کہ صدقے نال موت نوں وی ٹالیا جا سکدا۔ اور نبی کریم نے فرمایا کہ صدقہ دے کے جیہڑیاں نیں بلاواں نوں رد کرو، تے صدقہ بکریاں دا نام نہیں اے۔ اک کھجور دا ٹکڑا وی اگر سچے دل نال دتا جاوے تے اینوں صدقہ آہندے نیں۔ صدقے دا پتہ لگ گیا؟ ہاں جی۔ صدق، سچے دل نال کوئی شے دینی، اوہنوں صدقہ آہندے نیں۔ باقی رہ گئی، کدھر پچھیا ہور؟ خیرات۔ خیرات، خیر دے کم کرنا، کسے واسطے بھلائی دے رستے ہموار کرنا، کسے نوں خیر دسنا، خیر دا ناں خیرات اے۔ نذرانہ، نذرانہ خالی ایہہ نہیں اے کہ نذرانہ پیراں نوں دتا جاوے۔ نذرانہ جیہڑا اے نا، جیہڑی شے تسی سکھنا سکھ لیندے او، منت من لیندے او، اوہنوں نذرانہ آکھدے نیں۔ تے جیہڑی نذرانہ ہوندا اے، لازمی دینا پوندا، جیہڑی منت من لینی اے، اوہ لازمی دینی اے۔ ناظرین، امید اے تہانوں وی ایہہ مختصر ٹائم دے اندر تہانوں وی پتہ لگ گیا ہوسی صدقہ، خیرات تے نذرانہ کی ہوندا اے۔ اجازت دیو، انشاءاللہ تعالیٰ میں لاہور چلاں اور لاہور دا پورا ولاگ تہاڈے نال شیئر کرنا، تسی ساڈے نال رہنا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔